زبانیں بندے آگ دیتا ہے کہ انہاں بھائی زبانیں چاکائی انہوں نے آگ دیتا ہے جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا بس تو نے خرید کر انبول کر دیا۔ علی شاہ حیدر سارے ملتان دا بڑا سارا جوان ہے اون بھائی طرح کے انہاں کے واہ وکانیاں میں تیرے نا اتوں نہیں تے کون کمینی نو جان دا سا واہ وکانیاں میں تیرے نا اتوں نہیں تے کون کمینی نو جان دا سی میرے گل پٹا تیرے نام والا تیرے نام نو جگ سنان دا سی تیرا نا لے کے لنگ پار ویسا میں نو آسرا تیری شان دسی لگا جو بھاگ کمینی نو حیدر سارا فیض پیر پیران دسی سبحان اللہ۔ ویسے بھی نات خان مولوی ہے نا اللہ دیکھا میرا ایک مشورہ ہے اوپینین میرا نکا دیا ہے یہ پیسے چاہتے ہوتے تھے نہ وکے کرو این دوتے بیل وکو تا محمد دینا میں کو ابا جنا دو نصیحتہ کی تیان میں پتہ نہیں سایاں کو دسائیں آج وال چلو عرض کرے نہ جا ابا جنا فرمائے ایک تا بندے کو کرایہ نہ منگے بیا سبحان اللہ میں ابا جنا دی خدمت جا کے میں کہ سبحان اللہ مولوی نہیں ٹورتا کرایہ نال گئے یہ نات خان سے بیٹھے کرو ول گڈی کول شودے کھڑے ہونے جنا سا کو ٹورو بھائی مل تو کو سر ریل وجی کھڑی ہے ٹورو اور گھنٹہ کھڑے ہوئے بولے ٹھیک ہے پیڑے ہوئے بولے ٹھیک ہے چرغے مرغے کھادے ہوئے بولے ٹھیک ہے لتھے ہوئے بولے ٹھیک ہے ایڈے بڑے سٹے جو تے چڑھے ہوئے بولے آسرا نہیں وے کیتا ٹھیک ہے ہن ٹورو تے تو سائیں سیاں ہوئے ایو جیاں ٹورو ول نا یہ جڑے کہیں تو بولے نا موک مکا تے اجے تک سرائکی والے سمجھدے نہیں موک مکا بس سمجھو ہی سمجھو وہی جڑا تو جنازے کھڑا پڑھیں دے وہی موک مکا کریں دے وہی جڑا تو میت کھڑا دھمیں دے وہی موک مکا اچھا چلو میں ایک گال پر کول پوچھنا چاہتا اساں جو مولوی ایڈے وڈے سٹیج تے کھڑو تے ول بندے کو دینے نک ڈھے نا کوئی وڈے تساں آدھے ہوندے وے دو دفعہ بندے دا منہ ڈنگا تھیندا یا مردے ویلے مولا روم سرکار لکھی بیٹھے بزرگ نماز پڑھن واسطے ویندے پیندے نالی کتا بیٹھا یائی میں نالی گدی دے وچ کتا بیٹھائی تے بزرگ جلے ڈٹھے کپڑے کنجے جا جلے کپڑے کنجے کتا بول پیا وہاں کہ وہی تے کوئی تا رب بنائے سا کوئی تا رب بنائے تے کوئی تا رزق اللہ دیتے سا کوئی رزق اللہ دیتے میں کو دیکھتے کپڑے کیوں گنجے رہی وہاں کہ تو تا گندی نالی بیٹھے والا خود گندا ہے میں ویندا پہ نماز پڑھا تو جلے اٹھی جاں تو اپنے آپ کو چھنڈ کے تیری چھنڈ کے میرے کپڑے دا میں نماز پڑھن دے قابل نہ رہواں کتی دا پتر بول پیا وہاں کہ تو ہے بندے دا پتر میں کتی دا پتر اگر آنکھیں تا جواب دے وہاں کہ دے وہاں کہ میں بارہو پلیت ہاں ڈھڈو پلیت میں کیا بات ہے کیا بات ہے مدراس میں سے پر ڈھڈو پلیت میں کہیں نہیں اگو بزرگا کہوں کترا ہے گالی میں تیرے بارے کچھ کیتی ودا دماغ میرا بیتنا تھیا ودا آج وہ ترا گالی دا ڈاکٹر میں کہ کہیں وہ کہ سب تو پہلی گال تے جڈن تو پیشاب کرے نے ٹانگ چاہ کے کرے وہ کہ دوجی گال وہ کہ جڈن فقیر آ کھڑے دروازے تے بھونک دے دروازہ سارا دے بھونک دے تم وہ کہ تریجی گال وہ کہ نہ رات کو آپ سمجھے نہ ساکو سمجھنے دے انہاں گالی دا جواب تے دے چا اگو کتی دے پتر جواب دیتا وہ کہ پتہ ہے میں ٹانگ چاہتے پیشاب کیوں کرے نا وہ کہ کیوں کرے وہ کہ ہموار برابر ہک کو سمی جاد ہوتے میں پیشاب تو نہیں کرے دا متن کی تھائیں آدم دے پتر سجدہ نہ کی آدھے میں اچھی جاتے ڈنگی جاتے کونے علی جاتے نکر دیتے پیشاب تو کرے نا اے او جائے جتنا سجدہ نہیں تھی سکدا میں بھاویں کتی دا پتر ہاں پر میں کو سجدی جی جادی سنو اچھا کتی دے پتر کو سجدے علی جادی سنیان ہے تے کو ذات خدا دی سنیانی آج ساکو کہیں سدے لالہ دنے ظہور اما ساکو سدے ایک کنال بندے نہیں ماندے بندہ سدے بندے نہیں ماندے اللہ سدے بندے کیتے بندے ہی حیات آمردہ مر گئے جنازہ 9 بجے بندے نہیں ماندے حیال الصلاۃ کیوں بدے رونے ہیں پولاد آکھا نہیں منے دی تائیں رب دا آکھا منے پولاد فجر لے سڑے تائیں آکھا نہیں مننا ظہر لے سڑے تائیں آکھا نہیں مننا عصر لے سڑے تائیں آکھا نہیں مننا مغرب لے سڑے تائیں آکھا نہیں مننا عشاء لے سڑے تائیں آکھا نہیں مننا آج تو رونے اولاد میری نا فرمانے تائیں کیڑی فرما بردہ اگو دوجھی گا وہاں کہ یہ دسا تو اے فقیران کو کیوں بھونک دے بوہا ساڑا ہوں دے وہاں کہ وہاں
کل 18 لے کو کہیں نہیں میں بھونکتا وہاں کے کیوں کو بھونکتے وہاں کے پل مراد والے جڑے کھڑے انہاں کوئی بھونک وہاں کے 17 لے انہاں کوئی بھونکتا وہاں کے کھتڑی والے انہاں کو کوئی بھونکتا وہاں کے کیوں بھونک دے وہاں کے پورا 17 پنی کھڑے والی نہیں رجدا اگلے 18 دی تانگ رکھی کھڑے 18 پوری بستی پنی کھڑے اگو مراد پور پل دی تانگ رکھی کھڑے مراد پور پورا پنی کھڑے کھتڑی بنگلے دی ولتاں رکھی کھڑے اساں بھونک دے نہیں کھڑے ہوندے اساں کتی دے پتر اپنی زبان وچ کچھ آدھے کھڑے نے کوئی ساری بولی سمجھے اساں کتے آدھے کھڑے نے وے بندیاں کولوں نہ پین کیا بات سبحان اللہ عمر دراز کے سی ورے وہ تساں جٹ کاراں دے سیانے تواڈے کول اساں سب کچھ سیکھدے ہیں تواڈے علاقے وچ کیا کاشت تھیندی ہے کنک کیا تھیندی ہے کنک ایک ایکڑ وچ کتی کنک سٹے دے ایک کلے وچ 1.25 من کلو دسو 40 کلو 50 کلو تے کتی چے دے 50 من واہ واہ سٹیں دے کلوਆਂ دے حساب نال ہی وہ سٹیں دے کلوਆਂ دے حساب نال وچیں دے الذين ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة حافظ کہیں نہیں بیٹھے تے ہور تے فرقان بیٹھے تے ریسا کو دا پتہ لگے شبین والے بیٹھے ہوئے یا منگلانے بیٹھے ہوئے جٹ بیٹھے نے نہ کو چھوٹے کو چھٹی ٹھکی نہ گھر بولے نہ باہر بولے نہ مولوی دا بولے نا الذين ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم اے سارا اللہ جٹاں دا ذکر کیتے قرآن ہے تو جو ساکو سڈو کلا نے اساں تقریر کلا نہیں کرے مرو کئی ویلے شادی تے سڈو ساکو شادی تے کنجریاں گزرے تے کلا نے ساکو سڈے تے ول ضروری ساکو ادھے گھنٹے واسطے سڈنے میں ٹھیکا ہو کو دے خسرے کو نکاح پوتر دا پڑھائی ساکو پتہ لگے دلو دا نکاح کئی خسرے ساری گھر کنجریاں نچے نا رات کنجریاں نچے مولوی صاحب کتاب چاہتے پڑھیں گے نکاح خدا دی قسم قبلہ پیر صحیح سارے مولوی دی یونین بڑی ہوئی ہوندی دا اسا انہاں کو دس دیواں جنہاں دی شادی تے کنجریاں نچ دین انہاں دے نکاح پیندا حق نعرہ تکبیر اور رسالت اور حیدری قبلہ پیر صحیح چلو میں تو کوئی ایک گل تہاڈے کول پوچھنا بڑے پنچایتی لوگ بیٹھے ہوئے ستی لوگ بیٹھے ہوئے لئی لوگ بیٹھے ہوئے پرو گاڈی لوگ بیٹھے ہوئے ایک گل تہاڈے کول پوچھنا چاہنا اے جڑی کنجری ہے کون ہے عورت کنجری کون ہے عورت کنجری کون ہے سارے بولو کنجری کون ہے سبحان اللہ میں کہہ نہیں الویندا اے لفظ اضافی ہے اے سبحان اللہ تو علاوہ ہوندا کنجری کون ہے عورت معاشرے کتنی ناواں نال پکاری ویندی ہے 4 ناواں نال اما دے نال عورت دھی دے نال عورت بہن دے نال عورت زال دے نال عورت جڑا بندہ اپنی شادی تے کنجری نچائی کھڑے میں کو سینہ تان تے جواب دے کیا سمجھ کے نچائیے ماں سمجھتے دھی سمجھتے بہن سمجھتے زال سمجھتے غیرت کے تھا تے کہیں بھیرا کہیں یار دی شادی تے بک کروا چا گھر دے بندے ہنی دا پے آگ ضروری اڈو سگنی نچڑا دا ہنے چلو روزی کمائیا سا غیرت مر گئی ہے فرض خدا دا پورا کھڑا تھی دے نچے کنجریاں یہ کرانا دا گھر ہے یا مسلمانہ دا گھر ساری رات کنجریاں نچن سارا گھوٹ سٹی چو بان دے 40 لاکھ دی گڈی دے کروڑ روپے دی گڈی دے تو چڑھ دے دیتے بوئے دے گیا بڑے اسا مولوی جو کی نکاح پڑھاون واسطے گھوٹ سے کو تانگے کلمہ دا سنا ہوچا مبریشاں لاگے حلدہ نہیں پیا سٹی چو مرے کلمہ پڑھ ہوں دا پیوان دے پین سی مل شر رامان دیے تو سمڑے وہ مرو پر نہیں جان اوہ بیٹے کلمہ مولوی پڑھ خان صاحب جے کو کلمہ نہیں آتا وہ کو غسل دے فرض آنے جے کو غسل دے فرض نہیں آتا جسم پاک تھی دے جے جسم پاک نہیں ہوتی حلال اولاد کی دیوے سرکار دا پاک فرمانے جڑی عورت ہاتھ نہ ہوں دوتے پالش لاوے جب تک پالش لہے سی کہنا جسم پاک تھی سی کہنا وضو کہنا تھی دی جلے جسم پاک کہنا ہو سی اگر ہی دوران نطفہ قرار پکڑیا اولاد کی تو دی ہوتی اگے سادیا عورتاں فشل کروی نے ہوں چھوہر مکالمہ لی بدے خدا دی قسم میں کہیں ملے
पिंडाले जुआन बैठे होंगे मैं देखा रोंदा बैठा होना इतनी चिट्टे निकले तर किची हुआ चिच्चड़ कैली वो मरो चफेर उदा काले निकलो जब बग्गे निकलो हाथ काले धू वो चेहरे को चमकावना चाहते वे वुजू करो सहाबा नबी की पाक बारगाह चार्ज किया 120 सफर हुसैन मैदान क़यामत 10 तसाई अपने गुलाम भी सुजान की वे करे सो आका भी साथ पाक ने फरमाया इजा कुंतुम मिन सलाह फक्सलु वजूहकुम वाइदकुम मिनल मराफिक वमसु बिरुसकुम वारजुलकुम मिनल काबैन मेरी उम्मत पे वुजू वाले आज़ा इमे बदे चमक दे जी में चौड़ की तक नारे तकबीर नारे सोने पड़ो भाई सोने पड़ो नबी दे गुलाम बने फिशल करवाते वो असली मुकई बदे वो काले चिचड़ मिचड़ ठीक है दिल काले को मुंह काला चंगा जरा यार दी गम से पछाने जरा कम रन्ना करना है मर्द बदे करना है मर्दा करना है रन्ना बदे करेंगे सोने बनो नबी दे गुलाम बनो आका करीम दे ताबेदार बनो मिला दे चाह बांधे वे भेड़ दे हाथ खा दे आ बांधे गुलाम है रसूल का गुलाम हाथ चाहिए बैठे आधा ही बैठे पीती मड्डी बैठे गुलाम है गुलाम त्रै चीज़ां दे ज़मीर दे सौदे थी ने जन जर जमीन ये त्रै चीज़ां दिखाओ जो बंदे वेख वेने हाँ हिंदी विकता था हुसैन ली विका मुफ्तियां ने दीन से ये पूछती है करबला बिद्दत उसी का जिक्र जो जीना सिखा गया तुमसे तो एक बाबरी मस्जिद भी न बच सकी मेरा हुसैन मोहम्मद की पूरी शरीयत नसीर मिल्लत वद्दीन बैतरादन हुज्जत को तमाम कर गया है शब्बीर आफाक में नाम कर गया है शब्बीर ता हशर नहीं जवाब जिसका मुमकिन सिर दे के वो काम कर गया दिल थींदे सायां दे नाल हुक्म दी तामील इवें वो ढेसरा बंद करने मेरे को पता है जिवें आदे ना भेद वियाई हुई होवे दा ते भाਵੇਂ ਉਹ ਚਰਦੀ ਵਧੀ ਹੋਵੇ ਆਂਤਰਾ ਪਿੱਛੋਂ ਬਾਲਾਂ ਦੇ ਟੰਗੀ ਵਧੀ ਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਮੌਲਵੀ ਦੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੀ ਦੁਤਰਾਏ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਵਾਲ ਉਹ ਭਾਵੇਂ ਇਹ ਤੇ ਖੜਾ ਹੋਵੇ ਪਰ ਆਂਤਰਾ ਅਗਲੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਟੰਗੀਆਂ ਖੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਜਿਵੇਂ ਮੌਲਵੀ ਥੀ ਨੇ ਲਾਲਚੀ ਲੋग ਅਸਾਂ ਚਾਹਦੇ ਹਾਂ यो कुछ भाई अल्लाह करे मैं साईं दा जिक्र थींदा रहे अल्लाह करे जब तक जीऊं साईं दे गुलाम